اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الانعام، رکوع 16 دا نچوڑ۔ اس رکوع چ بیان کیتا گیا ہے کہ دیہاڑے قیامت دے اللہ جناں تے انساناں کولوں پچھے گا بئی تہاڈے کول رسول نہیں آئے سن جیہڑے تہانوں میرے حکم سکھاندے؟ تے آخرت دا جو تہاڈے کول پچھیا جائے گا، حساب کتاب لیا جائے گا، اوہدے حوالے نال خبردار نہیں کردے سن؟ اوہ منن گے کہ ایویں ہی سی، پر اسیں دنیا دی زندگی نے سانوں دھوکھے چ پائی رکھیا۔ تے اگے فرمایا، جیہڑے مشرکاں دے پنڈت نیں، اوہ کھیتیاں چ تے جانوراں وچوں کچھ اللہ دے نام کر دیندے نیں وقف، تے کچھ بتاں دے نام۔ جھوٹے پوجے جان والیاں دی رضا حاصل کرن لئی، خوشی حاصل کرن لئی لوکاں نوں آپدی اولاد قربان کرن دا حکم دیندے نیں۔ جانوراں دے بارے چ اوہ ایہہ فیصلہ کردے نیں بئی اوہناں وچوں کسے دا گوشت حلال ہے تے کسے دا منع کر دتا گیا ہے۔ کسے جانور اتے سواری کیتی جا سکدی ہے تے کسے تے نہیں۔ ایہہ فیصلے، ایہہ نیاں اوہ خود کردے نیں، پر اوہنوں اللہ دی طرف اوہنوں نسبت کر دیندے نیں۔ بلا شک اوہ جھوٹے تے راہوں گمراہ نیں۔